چیز دے ذمہ دار بنا دیندے وی ایہدی وجہ توں ایہہ کم ہویا، جدکہ اوہدا حقیقت نال کوئی ایڈا خاص تعلق نہیں ہوندا ہیگا۔ ٹھیک آ، بہت ساریاں سیانیاں دیاں گلاں سچیاں وی آ، جنہاں نوں آپاں اک اقوالِ زریں دے طور تے لے لیندے، کوٹس جیہنوں آپاں کہہ لیندے آں۔ تے ایہہ جیہڑے آ کہ ہر گل نوں آپاں، ہر چیز نوں آپاں کہہ دئیے وی ساڈی رسم آ، رواج آ، ٹھیک آ۔ بہرحال، کچھ رسم و رواج ایسے وی ساڈے وچ بہت سارے ایسے ہیگے آ جنہاں دا کوئی ایڈا خاص اوہناں دی خلاف ورزی کرن نال فرق نہیں پیندا ہیگا۔ پر ایہہ آ کہ مضبوط اینے آ کہ آپاں خلاف ورزی کریے تاں ہو سکدا سانوں اپنے اوہ ٹبر چوں ہی جیہڑا نا کہن وی اٹھ وی نکل، دُرکی لا ایتھوں۔ تے باقی گل کرن دا مقصد ایہی آ کہ حقیقت کچھ ہور ہوندی آ تے بن کچھ ہور جاندی آ۔ جداں ہن اک بندہ ٹاہنے تے، اگر ساڈے ایہہ وی رواج آ نا کہ ٹاہنے تے چڑھ کے اوہنوں وڈھن ڈیا تے کسے کول لنگھدے بندے نے کہہ دتا نا بھئی یار ایہہ تھلے ڈگ پؤ، تیرے وی سٹ لگ